کہ اے انبیاء اکرام دی جماعت میرا محبوب عظمت والا نبی آ ونجے تا تساں کیا تساں ول کیا قرآن دے اندر جتھاں بھی دیکھ سنو رب دے محبوب دے آمن دا ذکر ہم تا وہ نا جرا پہلے کوئی موجود ہو ہاں صحیح تے آقا السلام فرمیدن کہ حضرت آدم علیہ السلام دی تخلیق کنو پہلے بھی 14,000 سال پہلے اللہ دے ہاں نبی خیال دے اندر کہنا ہے بھی نبوت یہ تو انبیاء بھی عالم ارواح دے اندر اللہ دے علم اندر یہ کہنا اللہ جاندہ کہیں کہ منشا بھی نبوت عطا فرمائے ایک خیالی تو آپ فرمیدن وہ وقت بھی نبی وقت بھی نبی جنہاں جبریل کو پوچھا نبی کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم برائے جبریل ساتھ عمر کتنی کام امرتا اپنی عمر دے بارے دے حضور دی بار میں جاتا میں نے سونا میں کو اپنی عمر دا پتہ لگا اتنا جاننا حجاب رابع دے اندر ایک ستارہ طلوع تھی دہا تے او ستارہ جرا ہے 70,000 سال دے بعد طلوع تھی نہا 70,000 سال غروب رہا تے میں اتنا جاننا سونا ستارے کو میں 72,000 مرتبہ رکھے میرے نبی نے رب دی قسم چاہ اٹھائی فرمایا اے جبریل رب دی قسم وہ ستارہ میں انا ذالک الکوکب اے جبریل وہ ستارہ میں کچھ وجود دے اندر کہیں نہیں آیا کچھ بڑیا کہیں نہیں تے رب دے یار دے ذکر پہلے تھی میں تذکرہ پہلے تھی دام یہ محفلہ تو پہلے جا سجدہ سجدہ کے واسطے لیا وہ محبوب دے واسطے رب نے اے مقام عطا فرمائے نے مکہ بارے اطہر کرنے نکل سانا تے وہ وقت 70,000 فرشتے دے جرمڑ دے اندر آپ بطور سردار وہ موجود حسین تے 70,000 فرشتے جڑے پیچھو موجود یہ تو میرے رب دی شان ہے فرمایا ہون بھی ایسا انسان خوش قسمت سے نا بار بار حاضری دا موقع ملتا ہے حضور دے روزے تے بار بار حاضری دا موقع ملتا ہے ہر سال وجہ بن سکتے ہفتے دے اندر وجہ بن سکتے مہینے دے اندر فرصت بن سکتے لیکن جڑے سویرے تے شام فرشتے اپنے کھڑے نا رب دی محبوب دی بارگاہ دے اندر فرمایا جنہیں دی واری آ رہی ہے نا یعنی جڑے شام کو وہ سویرے کو چلے ویندن سویرے کو شام کو چلے ویندن جنہیں دی ایک دفعہ واری آگئی نا حضور دے روزو دے حاضری دے اور جس درود و سلام پڑھنی بلا قیامت اپنے نمبر نیا یہ شان ہے کہ اتنے فرشتے 70,000 فرشتے سویرے بھی ہم دیکھ رہے ہیں 70,000 فرشتے شام کو بھی ہم دیکھ رہے ہیں رب دے یار جہاں تاریخاں کا بیان کرے آکھان دا مقصد ہے کہ ذکر جہاں محفلہ تر اپنے پہلے دن سجا جا تے جتھا بھی دیکھ سو رب دے یار دا ذکر ہے ہاں صحیح سارے انبیاء وعدہ کریں دے اللہ تورات دے اندر قرآن اٹھا دے تورات دے اندر انجیل دے اندر زبور دے اندر ذکر یہودی پہلے جنہ فتح حاصل کر دی حضور دا وسیلہ پیش کر حضرت عیسیٰ علیہ السلام نے خوشخبری کہی سڑی قرآن یاد آ حضور تا جنہ عالم ارواح دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے 600 سال کم زیادہ در سے 650 سال پہلے میرے نبی دے آمن کرو جو خوشخبری سنو قرآن نے بیان کیتے لوگوں وہ خوشخبری در ذکر کیتے حضور اتنا عرصہ بعد آمنے تے رب دے نبی حضرت عیسیٰ روح اللہ امت کو پہلے رسنے کہ عظمت والا نبی آمنے میرے بعد آخری نبی عظمت والا نبی میرے بعد قرآن نے ذکر کیتے نا وہ خوشخبری جی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت کو سنائی رب ذوالجلال نشاد فرمائے وہ خوشخبری کا ذکر فرمائے جی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت کو سنائی قرآن نے کو بیان کی طرف فرمائے وَمُبَشِّرًا بِرَسُولٍ
یأتی من بعد اسمہ احمد. قرآن نے بیان وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد. وہ یار نام ہی رسے کہ میں توہا کوئی میری امت میں خوشخبری سنے دا پیاں میرے بعد عظمت والا نبی آمن والا وَمُبَشِّرًا خوشخبری سنانے والا لفظ مولنا نے اختیار کیتا کہ اعلان فرمیدہ پیاں لفظ مخبرن نے استعمال کیتا کہ میں توہا کو خبر دینا پیاں کیونکہ خبر بھی تے اعلان بھی غم دے واسطے بھی ہوندے تے خوشی واسطے بھی ہوندے لفظ ایسا استعمال فرمائے جہاں اندر خوشی ہی خوشی ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ میں توہا کو خوشخبری سنینا میرے بعد عظمت والا نبی آمن والا ہے جہاں نام احمد ہو سے 650 سال پہلے نا رسیدے پھر میرے بعد نبی آمن والا ہے جہاں نام احمد ہو سے میرے نبی دا نام آسمان دوتے احمد زمین دوتے محمد صلی اللہ علیہ وسلم. تے عیسیٰ علیہ السلام نے لوگ آدم 40 سال دے بعد نبوت ملی ہے آدم 40 سال دے بعد نبوت ملی ہے پہلے تک کوئی پتہ ہی کرنا 40 سال دے بعد رب نے نبوت دی آدم نا لوگ سی تراز کریں بات نصیب جہنے کھاتے دے اللہ شکر ہے مسئلہ کوئی سونا عطا فرمائے وہ مسئلہ عطا فرمائے جنہیں رب دی وحدانیت کوئی منی دے انبیاء دی رسالت کوئی منی دے صحابہ دی صحابیت کوئی منی دے اہل بیت دی مقام کوئی تسلیم کری دے اولیاء جا شانہ بھی بیان کری دے کوئی اوہن جنہیں اہل بیت دی نال تک بغض رکھے دے صحابہ دی نال محبت کرے دے کوئی اوہن جنہیں صحابہ دے نال محبت کرے دیں تے نبی دی آل دے نال بغض رکھیں دیں اساں خوش قسمت نے سے کہ سارے دی عزت تے محبت کریں وہ جماعت نبی پیدا فرمائے لوگ آدھے 40 سال دے بعد نبوت ملی رب دے محبوب دی بارگاہ دے اندر عظیم صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی بارگاہ دی در سوال کرنے سونا اے تلسوہا رب نے توہا کو کلا نبی بنائے تے رب دے یار نشان فرمائے کنت نبیوں و آدم بین الروح والجسد آدم علیہ السلام روح تے جسم دے مراحل دے اندر وقت میں رب دے نبی ہم اگر آدم علیہ السلام کی تخلیق کہنی تھی رب نے آدم دے اندر اپنا روح نہیں ٹھوکیا اپنا روح نہیں داخل فرمایا وقت میں اللہ دے نبی ہم ابا جایا کہ آدم علیہ السلام علیہ کنی جنہ کے انسانی اپنے سلسلہ شروع کیا آپ فرمیدن بھی حدیث اندر ہے گارے تے مٹی دے اندر موجود ہیں جسم دے مراحل دے اندر موجود ہیں تے ہوں وقت میں اللہ دا نبی حضور دے عظیم صحابی حضرت جابر بن عبداللہ انصاری میرے نبی دی بارگاہ دے اندر سوال کرنے سونا اے تلسو رب دی ذات نے سب کنوں پہلے کیڑی چیز کو تخلیق فرمائے سب کنے پہلے رب نے کیڑی چیز کو پیدا فرمائے معلوم چا صحابہ دا کی دہا تاں سوال کرنے پھر عظیم صحابی حضرت جابر کہ رب دا محبوب جان دے کہ رب نے سب کنے پہلے کیڑی چیز کو پیدا فرمائے عقیدہ ہاتھ سوال کیتا یا فرمانے جابر کی جا سوال کرنا پہی میں کنے پوچھتا پہی کہ سب کنے پہلے رب نے کیڑی چیز کو پیدا فرمائے میں کو کیا پتا رب جانے ہوں مودی صاحب جانے ہوں کو پتا کہ رب نے سب کنے پہلے کیا بنائے جنہ صحابی دا سوال سنیا تے رب دے محبوب نے جواب ارشاد فرمایا یا جابرو ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہی اپنے
اے جابر سب کنو پہلے رب دی ذات نے تیرے نبی دے نور کو اپنے نور دے وچوں پیدا فرمایا اپنے نور دے وچوں پیدا اور تہیں چیزیں اعتراض کریں نہ چلو سے جو آدھے جو رب دا نور یہ مقصد رب دا حصہ تھی نور من نور اللہ جو آدھے وے یہ تا شرک تھی گیا نسی رب دے نور وچوں کی بھی جنہاں رب نے آدم علیہ السلام کو تخلیق فرمایا تے فرما جائیں میں کو درست کر کے نامہ نفخت فیہ من روحی جن آدم دے جسم کو بڑھا کے نامہ والا این دے اندر اپنا روح جے رہے پیسا اسی رب نے والا آدم دے اندر ان دے جسم دے اندر میرا مٹی دا بڑھیا ہویا کھڑکنی مٹی کرو والا رب نے ہوں دے اندر جنا روح کو سچ پاتا والا آدم علیہ السلام کی ہستی جیری ہے اپنے وجود دے اندر آئے نا آدم علیہ السلام سے آدھے سے روح اللہ آدھے سے نہ اگر آدم علیہ السلام کو روح اللہ آکھوں تو کوئی فرق نہ وہ اللہ دے روح تے حصہ دا کانی بڑی تے رب نے فرمایا عیسیٰ علیہ السلام دے واسطے انہیں کو تو روح اللہ قرار دیتے ہاں وہ تا جسم دے حصہ کہنی بڑی رب نے فرمایا نا کہ زمین و آسمان دے اندر میرا نور زمینے کو پیدا کیتے آسمان کو پیدا کیتے ان دے اندر بھی میرا نور موجود وہی چاند اور ستارے دے اندر میرا نور موجود ہے یہ تا رب دا نور موجود ہے وہ ایک جھلک ہے اگر یہ رب دے جسم دا حصہ کہنی بڑی ہے تو رب دے محبوب کو نورا کو تو والی حصہ کہنی بڑی یہ اپنی محبت یار جہدے نصیب دے اندر آوے جہدے نصیب دے رب دے یار نے ارشاد فرمایا کہ اے جابر سب پہلے رب دی ذات نے تیرے نبی دے نور کو پیدا فرمائے یہ واسطہ تذکرے تھی جنہ آدم علیہ السلام رب دی ذات نے بہشت دے اندر داخل فرمایا بحیثیت انسان آپ کل اللہ بندہ ہوئے تے وحشت تھی کل ایک بحشت دے اندر رہن دے باوجود آپ نے وحشت محسوس کی جنہ آپ آرام فرماتے تھے اللہ دی ذات نے آپ ایک خبیر پسند بھی جو اما حوا رضی اللہ تعالی عنہا کو پیدا فرمایا جنہ آپ بیدار تھے نا آپ دے سامنے موجود ہیں آپ نے ڈیٹھا نا حضرت آدم علیہ السلام رب دی بارگاہ دے دارت کی تھی سونا میرا ہی دے نال نکاح نہیں آپ نے رب نے فرمایا ہے آدم ایدہ حق مار کیا ادا کرے سا دارت کی تھی سونا کہ تو بہتر جانے کیا حق مار رب نے فرمایا ہے میرا آدم اگر ایدہ نکاح کرنا چاہتے ہیں تین حق مار اے ہے کہ لاہ مرتبہ تو میرے محبوب دوتے سلام جب درود و سلام تو پڑسی بل حق مہر بڑھنے سے حق مہر بڑھنے سے جیندہ انسانیت کی بنیاد رکھی دیئے تے حق مہر تیری نبی دا سلام بڑھنا ہاں صحیح تو جرا سلام پڑھ دیں جنہیں اساں سلام پڑھتے تھے یہ بھی حق مہر پڑھنے ایک ہے دمن سے جنہیں نبی دا امت سلام پڑھتے ہیں فرما جنہیں جنت اندر رب داخل فرمے سے وہ ایو سارا سلام پڑھنا بھی انہیں گورے دا حق مہر ہے جنہیں آدم علیہ السلام دا نکاح پڑھا رب فرما ان دے مہر دے اندر حق مہر دے اندر درود و سلام مجھو ہستی آئے کئی نہیں ہاں صحیح یہ فرشتے تو چھک دے ہن پچھو ہن لینا فرشتی نا یہ کیا واسطے اندر سجدہ کہیں وہ کتابیں دا پیا سارا سجدے دا احتمام جو کتابیں دا پیا آدم واسطے نہا بلکہ وہ نور واسطے حاجرہ پوشت دے اندر موجود یہ تیرا سمجھانا رب کائنات نے جیتھا بھی قرآن اللہ ذکر فرمائے رب نے اپنے محبوب دے آمن دا ذکر فرمائے رب نے آمن دا ذکر فرمائے